صلی اللہ علیہ وآلہ وسلم جی اپنی زبان مبارک چو اعلان فرما دیجئے، اس کائنات نو غیرت دا درس دے دیجئے، اس کائنات نو شرم و حیا دا درس دے دیجئے۔ فرمایا کہ یہ رب دا قرآن پیغام رب العالمین زبان مصطفیٰ، فرما دیجئے، اعلان فرما دیجئے۔ فرمایا ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ، فی الدنیا والآخرہ، واللہ یعلم واللہ یعلم وانتم لا تعلمون۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں، او کائنات دے اندر اپنے شب و روز گزارنے والوں اور اپنے معاشرے اندر دن رات گزارنے والوں، سنیے رب دا قرآن کی اعلان فرما رہے ہیں، بے شک او لوگ ان الذین یحبون، بے شک او لوگ جڑے پسند کردے نے، بے شک او لوگ جڑے چاہندے نے، بے شک او لوگ جڑے پسند کردے نے، ان تشیع الفاحشۃ، ایک پھیل جائے فحاشی کنہ دے اندر، فی الذین آمنوا، غیرت مند لوگاں دے اندر، شرم والے لوگاں دے اندر، حیا والے لوگاں دے اندر، ایمان والے لوگاں دے اندر، نمازیاں دے اندر، مسجد والیاں دے اندر، نبی پاک دے امتیاں دے اندر، مسلماناں دے اندر، غیرت مند انساناں دے اندر، غیرت مند عورتاں دے اندر، غیرت مند مرداں دے اندر بے حیائی پھیل جائے، جڑے اے لوگ جڑے چاہندے نے کہ لوگاں دے اندر، ایمان والیاں دے اندر بے حیائی پھیل جائے، اللہ فرماندے نے لہم عذاب علیم، انہاں واسطے بڑا دردناک عذاب ہے، انہاں واسطے بڑا رسوا کر دین والا عذاب کتے، فی دنیا، دنیا دے اندر جڑا بے حیائی پھیلائے گا، جڑا بے غیرت بن جائے گا، جڑا بے شرم بن جائے گا، او دے واسطے دنیا تے بھی رسوائی ہے، او دے واسطے دنیا تے بھی ذلت ہے، او دے واسطے دنیا تے بھی عذاب ہے۔ پیاریو اس تو بڑا عذاب کی ہو سکتا ہے؟ جڑا بے حیائی پھیلائے، کوئی بھی او دے ول محبت دی نگاہ دے نال ویکھنا پسند نہیں کردا، ہر بندہ کہندا ہے یار اے بندہ بڑا بے حیا ہے، ہر بندہ کہندا ہے یار اے دے اندر غیرت نام دی چیز کوئی نہیں، اس بندے اندر غیرت نام دا کوئی نام و نشان غیرت دا کوئی نہیں۔ فرمایا کہ دنیا دے اندر بھی عذاب ہے، والآخرہ، اور آخرت دے اندر بھی عذاب ہے، یعنی بے حیائی پھیلان والے، ہائے ہائے اس امت دے لوگاں نو، اس امت دیاں بیبیاں نو کی ہو گیا ہے؟ او بیبیو، او بیبیو، کدی سیدہ فاطمہ دی سیرت بھی پڑھ لیا کرو، اج تساں ساری غیرت تے شرم و حیا دے دروازے بند کر کے مارچ دے اندر نکل دیاں ہو، بین لے کے نکل دیاں ہو، میرا جسم تے میری مرضی، میرا جسم میری مرضی، میری بہن نہ تیرا جسم ہے نہ تیری مرضی ہے۔ جدو اس جسم دے اندروں روح والا ساتھی نکل گیا، میں پوچھاں گا تیرا جسم کتھے، تیری مرضی کتھے؟ مرضیاں رب دیاں، اے ساڈے کول امانت جسم، انہاں نے رب ول چلے جانا ہے، اپنی آخرت برباد نہ کرو، اپنی آخرت تباہ نہ کرو، اپنی قبر خراب نہ کرو، اپنا حشر خراب نہ کرو۔ بیبیو جدوں بھی گھراں دے اندروں نکلو، پردہ کر کے نکلو، حیا والیاں بن کے نکلو، غیرت مند بن کے نکلو، شرم تے حیا پیدا کرو،